محمد رسول الله والذين معه أشداء على الكفار على الكفار رحماء بينهم. وفي مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. انتہائی عقیدت نال بارگاہ رسالت مآب دے اندر ہدیہ درود و سلام پیش فرماؤ. کوئی زبان خاموش نہ رہے، اپنے نبی پاک دی ذات درود پاک. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک و اصحابک یا جد الحسن والحسین. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود دے بعد آجزانہ معتبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر. مولا کریم بندہ ناچیز نو دور حاضرت ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنہ دائمی پناہ عطا فرماوے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے. خوب ٹالی والا تحصیل شورکوٹ نزد ککی نو آج دی مبارک عظیم الشان محفل پاک بسلسلہ عظمت و شان اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین جو حکم فرمائے بانی محفل جس دا اہتمام محترم جناب حافظ عمر حیات سلطانی صاحب رہا. اس مبارک محفل دا اہتمام فرمایا مولا کریم انہاں دی اس عاجزانہ کاوش خدمت اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے.
خاندان سنگیاں دوستاں سمایت دارین دی سعادت بخشے۔ عزیزان گرامی انشاءاللہ العزیز میں جناب دے سامنے اس وقت جس موضوع تے کلام کراں گا اس دا عنوان ہے شان صحابہ بزبان اہل بیت و شان اہل بیت بزبان صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اساڈے عقیدے دا اہم مسئلہ ہے وقت دی انتہائی ضرورت ہے۔ کیونکہ فی زمانہ جو مسلمانہ دے حالات نے پاکستان دے اندر کیونکہ حکومت اسلام کچھ نے بیرونی طاقتاں لابیاں انجیوز ایجنسیاں وہ اپنے کفر و الحاد کا کام کر رہی ہیں پاکستان دے اندر آئے روز دن بدن کبھی ناموس رسالت صلی اللہ علیہ وسلم سے حملہ اور کبھی محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے اصحاب انہوں دی ذات پاک سے حملہ اور کبھی خاندان نبوت کو نشانہ بنانا الغرض آئے دن پاکستان دے اندر فرقہ واریت اور باہر دی ایجنسیاں سارت دھڑ دی بازی لا رہی ہیں کہ مسلمانوں دے عقائد کو گمراہ کیتا جائے، انہاں دے اندر فتنہ پایا جائے اور آن والی نسل انہوں نے اپنے عقیدے دی خبر ہی نہ رہے کہ عقیدہ آکھیا کس کو جاتا ہے۔ اللہ دے بارے اپنے نبی دے بارے سابقہ انبیاء اور رسول دے بارے صحابہ اہل بیت دے بارے اللہ دے ولیہ دے بارے جنت دوزخ آسمانی کتاباں فرشتے مرن دے بعد اٹھنا جنت دوزخ خیر شر دی تقدیر یعنی مسلمانوں نو عقیدے تو دور رکھا جائے، خبر ہی نہ رہے کہ عقیدہ کیے یہ کوئی اہمیت دا حامل ہی نہیں جو ساڈے دینے چاہے بس یہ ٹھیک ہے۔ تو میرا بھائی قسم خدا دیو نا سمندر دے قطرہ برابر پانی دی طرح پیسہ بہا رہے ہیں، حکومتوں نو بھی دے رہے ہیں اور مذہبی جڑے ہیں نام نہاد پنڈت انہوں نو بھی دے رہے ہیں اور دن بدن کدے کسے فرقے دے وچوں بک صحابہ دے بارے اٹھ دیو بھونک دے، کوئی حضور دی اہل بیت دے بارے بھونک دے بکواس کرتا ہے، ایڈے غلیظ ترین نے او بھونکڑا انہاں پاکہ دے بارے جنہ دی پاکی پاک دامنی جنہ دے ایمان دی گواہ